السلام علیکم میرے پیارے اسلامی بہنو اور بھائیو، اج میں تہانوں جو قصہ سنان جا رہی ہاں، اوہ ہے اک لوہار دا۔ اک انسان جو راستے چوں گزر رہیا سی، اوہدا گزر جدوں ہویا، اوہنے دیکھیا کہ اک لوہار لوہے دیاں گرم چیزاں اگ وچوں ہتھ دے نال پکڑ پکڑ کے بڑی آسانی نال باہر رکھ رہیا ہے تے اوہدے ہتھ وی نہیں جل رہے۔ اوہ ایہہ ماجرا دیکھ کے بڑا حیران ہویا۔ اوہدے دل وچ ایہہ خیال آیا کہ کیوں نہ میں اس لوہار نوں جا کے پچھاں کہ تیرے ہتھ نہیں جل رہے، توں کس طرح لوہے دیاں گرم چیزاں اگ وچ پکڑ کے تے آسانی نال باہر رکھ رہیا ہے۔ اوہ لوہار کول جاندا ہے، سلام توں بعد کہندا ہے کہ تسی مینوں ایہہ ماجرا دسو کہ تسی اللہ دے ولی جے، اللہ دے پیارے جے، کوئی کی مسئلہ ہے تہاڈے نال کہ تسی اگ وچوں چیزاں ہتھ نال پکڑ رہے جے تے تہاڈا ہتھ وی نہیں جل رہیا؟ لوہار اگوں مسکرا کے کہندا، نہیں، میں کوئی ولی نہیں ہیگا، میں تے اک عام جیہا انسان ہاں۔ اوہ کہندے، نہیں، تسی نا، اوہ انسان لوہار نوں کہندا، میرے واسطے دعا خیر کرو، میریاں مشکلاں آسان ہون۔ تسی تے اک پہنچے ہوئے پیغمبر جے یا ولی جے۔ اوہنوں بہت سارے درجات دیندا ہے۔ اوہ کہندا، نہیں، میں عام جیہا انسان ہاں۔ اوہ بہت کوشش کردا ہے کہ میں اس مسافر نوں ٹال کے تے واپس بھیج دیواں، پر مسافر اس ضد تے اڑ جاندا ہے۔ اوہ جاننا چاہندا ہے کہ آخر کی ماجرا ہے کہ اس لوہار دے نا ہتھ نہیں جل رہے اگ وچ ہتھ پایاں۔ آخرکار مجبور ہو کے تے اوہ جیہڑا لوہار ہوندا ہے نا، اوہنوں مسافر نوں دسدا ہے، کہندا، اگر توں اینا زیادہ پچھ رہیا ہے تے میں تینوں دس دینا۔ اوہنے کہیا، اک مرتبہ میں ایتھوں راستے چوں نا اک لڑکے دا گزر ہویا، اوہدے کول کافی مال غنیمت سی تے میں دیکھیا تے میرا دل نا مطمئن ہو گیا کہ میں سارا مال ایہدے کولوں کس طرح نا کھوہ لواں۔ تے میں نا اس لڑکے نوں اپنے نال گھر لے گیا تے گھر لے کے جا کے دروازے وغیرہ بند کر کے نا تے اوہدے کولوں چوری دا سامان لین لگا، صرف اس کر کے کہ مینوں کوئی دیکھے نہ۔ دروازے کھڑکیاں بند کر تے کہ مینوں چوری کردے نوں کوئی وی انسان دیکھے نہ۔ اوہ لڑکا مینوں پچھدا ہے کہ تسی سامان چوری کرنا ہے تے پر تسی اینے دروازے کھڑکیاں وغیرہ کیوں بند کر رہے جے؟ لوہار کہندا، میں اگوں نوں جواب دتا کہ اس کر کے کہ مینوں چوری کردے نوں کوئی وی انسان دیکھے نہ تے کل نوں مینوں چور نہ سمجھے، اس کر کے میں اپنے عیب چھپان واسطے سب کر رہیا۔ اس لڑکے نے اگوں مسکرا کے جواب دتا، اوہنے کہیا، جنی مرضی کوشش کر لئیے نا تے اسی اک انسان جیہڑے آ نا، اک انسان توں تے بچ سکدے آں، پر اک ذات جیہدے توں اسی کدی وی کوئی کم چھپ کے نہیں کر سکدے۔ لوہار کہندا، میں حیران ہو کے پچھیا کہ اوہ کون ہے؟ میں تے کھڑکیاں دروازے سب بند کر دتا۔ اس لڑکے نے جواب دتا کہ ذات الٰہی، رب سانوں دیکھ رہیا ہے تے اوہ ساڈے ہر کم توں واقف آ تے اوہنے حساب وی اس چیز دا لینا ہے۔ دنیا واسطے تے پردہ ڈال رہے جے تسی اپنے گناہاں تے، پر رب نے اک اک گناہ دا حساب لینا۔ اس لوہار نے کہیا کہ اوہدی جدوں لڑکے دی میں نے گل سنی نا تے میرے تے خوف طاری ہو گیا تے میرا پورا جسم خوف نال لرزن لگ پیا، اکھاں وچوں آنسو آ گئے تے میں اس لڑکے نوں بھیج دتا واپس، مال واپس دے کے خیر سلامت۔ میں کہیا، جا توں اپنا لے کے نا سامان تے اپنے گھر چلا جا۔ اوہنے کہیا، میں بڑا پریشان رہیا۔ لوہار نے کہیا، تے میں نا خوف خدا وچ رہنا کہ اللہ تعالیٰ پتہ نہیں میری اس غلطی دی، کوتاہی دی مینوں معافی دئے گا کہ نہیں دئے گا۔ اک دن اوہ ستا تے خواب وچ اوہنے دیکھیا تے اک بزرگ خاتون آئی تے اوہنے لوہار نوں کہیا کہ لوہار نوں حال چال پچھدی تے لوہار کہندے نیں کہ تسی کون جے تے مینوں کس طرح جاندے جے؟ اگوں عورت نے جواب دتا کہ جس لڑکے نوں توں اج خیری سلامتی اپنے گھر مال دے نال واپس جان دتا، میں اوہدی ماں ہاں۔ تے میں تیرا شکر ادا کرن آئی ہاں کہ توں میرے بچے نوں خیری سلامتی اوہدے مال دے نال گھر جان دتا تے تیرے دل وچ خوف خدا ہیگا، توں انسانیت دا جذبہ رکھدا۔ تے اوہنے بدلے وچ، لوہار نے کہیا کہ مینوں اس بزرگ خاتون نے بدلے وچ ایہہ دعا دتی کہ میرے تے دنیا تے آخرت دوناں دی اگ جیہڑی ہے نا، میرے تے اثر نہیں کرے گی۔ اس دن توں بعد، اوہنے کہیا، میں کسے گرم چیز نوں ہتھ لانا تے مینوں محسوس نہیں ہوندی۔ میں اگر اگ دے وچ ہتھ ڈالدا بازش تے مینوں اگ دا سیک محسوس نہیں ہوندا ہے۔ خدا دا خوف دل وچ رکھنا چاہیدا ہے، ٹھیک ہے نا؟ تے برے اعمال کردے ہاں کدی ایہہ نہ سوچو کہ اسی دنیا توں اپنا پردہ رکھ لاں گے، پر نہیں، آخرت وچ جا کے ہر چیز دا حساب دینا ہے۔ امید کردی ہاں کہ تہانوں میری ایہہ جیہڑی میں تہانوں سٹوری سنائی ہے، ضرور پسند آئے گی، ٹھیک ہے نا؟ تے اگے سٹوری سنن واسطے میرے چینل نوں ضرور لائک تے سبسکرائب کرو۔ اللہ تہاڈا تے میرا نگہبان اے۔ اللہ حافظ۔